چاہیے. بعض شیاطین ایسے نے جیڑے اپنے جنہاں دے کول او جناب موقع ہوتا ہے انہاں تے بڑیاں بڑیاں گندیاں شرطاں پیش کرتے ہیں. ساڈے استاداں نے گل سنائی گجرانوالہ بڑے قبرستان دے اندر ایک عامل بیٹھا وہ بڑا ہوتا عمل مشہور جادو ٹونے بڑے کرتا ہے. بڑے لوگ جناب وہ دے کول لینا لگیاں نے تے اے اج دی گل نہیں سنا رہا میں تسی ہونے ٹر پو اسی بھی چلیے جا کے پہلا لب دے پھرو. اے میں گل سنا رہا اپنے استاداں دی جنہاں سانو سنائی یعنی اس گل نوں بھی کوئی 40-50 سال گزر گئے. تانوں صرف علم دے طور تے گل سنان لگا میں تے ہونے مینوں پتہ لگا جی شام نوں سارے بڑے قبرستان پہنچے سن. او شاہی عامل تسی اکثر سائیاں کول ٹر جاندے ہو او دی شفاعت پہ بھاویں شاہی کول لب جائے. شاہی عامل او دے کول ساڈے ایک بہت بڑے بزرگ حضرت حافظ محمد محدث گوندلوی رحمت اللہ علیہ ایک دن ٹر گئے. آندے نے مینوں پتہ لگا تیرا عمل بڑا ہے تو جناب بڑے لوکاں دے کام کرنا ہے تے میں آیا تیرے کول سیکھن واسطے کہ مینوں بھی دس تو کی عمل کرنا ہے. تے حضرت حافظ صاحب رحمت اللہ علیہ کا مطلب ایسی پتہ تے لگے کرتا کی ہے. وہ جاندا سی حافظ صاحب نو سارا زمانہ جاندا سی. حافظ صاحب نو کہنے لگا شاہی عامل حافظ جی جو میں کرنا تسی نہیں کر سکتے جاؤ تسی جا کے جو کر دے ہو میں وہی کرو تسی وہی کر سکتے ہو. اللہ اللہ کرو حدیثاں پڑھاؤ طالب علماں نو قرآن پڑھاؤ تہاڈا ہی کام ہے جو میں کرنا تسی نہیں کر سکتے. حافظ صاحب فرمان لگے بخاری میں زبانی یاد کر لے مسلم مینوں زبانی آوندی ابو داؤد ترمذی نسائی مینوں زبانی آوندی ہے اور میں کتاب جڑی ایک باری پڑھ چھڑا رب میرے ذہن وچ نقش کر دیندا ہے تے تو آنا تہاڈے کول ہونا نہیں تے مینوں دس دے صحیح. آندا حافظ جی میں روز دا کچھ شاکی کو گند کھانا میں انساناں دا فضلہ کھانا تسی کھا سکتے ہو اور تسی کی سمجھتے ہو جڑے شاہی تے چوڑے عملہ کول جا جا کے آ میریاں ماما بہناں تمیز کراندیاں پھردیاں نے فلانے دا عمل بڑا تیز ہے تے آ مشہوریاں دیندے پھردے نے ہمارے عمل کی کاٹ کوئی نہیں کر سکتا. ہم محبوب